تمام حاضرین محفل نوں بندہ ناچیز دا سلام۔ مختصر جیہے ٹائم which 2 منٹاں دی حاضری، حسب عادت پاکاں دے ناں توں۔ حسین نانے دا دین دتا ہے، حسین نانے دا دین دتا ہے، کل زمانے نوں چین دتا ہے۔ حسین نانے دا دین دتا ہے، کل زمانے نوں چین دتا ہے۔ نہ کہیں دتا ہے تے نہ کوئی دیسی، جتنا ترکہ حسین دتا ہے۔ مہربانی۔ مختصر جیہے ٹائم which عقیدت جیہڑا ہے، ساڈے پچھے فلیکس لگا ہویا ہے، اوتھوں شروع کردے ہاں۔ احسان شمس صاحب، بھائی اعظم صاحب، ثمر صاحب، زلفی صاحب، کہ ہا بنرا ادب دی دنیا دا، ٹھہو کر گیا کوچ وطن توں۔ ہا بنرا ادب دی دنیا دا، ٹھہو کر گیا کوچ وطن توں۔ سر کدی نہ سو چھکیا زندگی وچ حالات دی کسے ترٹ بھن توں۔ سر کدی نہ سو چھکیا زندگی وچ حالات دی کسے ترٹ بھن توں۔ تے گلاں اس دیاں بالکل کوئی نہیں لاہنا ساڈے جیندیاں یاسر من توں۔ توں اجن نادان زمین تے وطنا اے، بندے ہو کے آ گئے چند توں۔ مہربانی۔ میاں صاحب، اک میرے حساب وچ اس توں چنگا دوہڑا ہے، میرا دل ہے کہ مقرر نہ کریے۔ سانول صاحب، پتراں دا دیس توں پیو ٹریا ہے، سنگیاں دا ہا سرمایہ۔ پتراں دا دیس توں پیو ٹریا ہے، سنگیاں دا ہا سرمایہ۔ جیں ساری زندگی لگدیاں وے، جیں ساری زندگی لگدیاں دا ہر دکھ تے درد ونڈایا۔ پتراں دا دیس توں پیو ٹریا ہے، سنگیاں دا ہا سرمایہ۔ جیں ساری زندگی لگدیاں دا ہر ہک دکھ درد ونڈایا۔ تے ایہو یاسر لفظ زبان تے رہندن، اوہنوں جدن دا ہے دفنایا۔ بندے گھٹ گزرے سن دنیا تے، جویں وقت نادان نبھایا۔ مہربانی راج صاحب۔ میرے اک بھائی دا کافی چر توں حکم ہے، دو دوہڑے سوال جواب دے، کیوں توں سناونے نیں پورے، مینوں یاد نہیں، او کاغذ لو، مینوں ویکھنے پونے نیں۔ کہ دو بادشاہ ہن، اک اپنے ملک دا ہے، اک اپنے ملک دا ہے۔ انہاں دی اتفاقاً ہک جگہ تے ملاقات ہوندی۔ او ہک دوئے کولوں اوہدا تعارف پچھدا ہے، او ہک دوئے نوں دسدا ہے، تے او میں جناب دی خدمت وچ پیش کروں ہاں کہ میں بخت آں رب دی دنیا دا، لے سن میری پہچان ہے۔ سانول صاحب، میں بخت آں رب دی دنیا دا، لے سن میری پہچان ہے۔ میرے آیاں ملخ دے تھر بندے ہن، لوکی بندے ہن پردھان ہے۔ جٹ جیندے کول نبھا چھوڑاں، ہوندا اوسے مگر جہان ہے۔ وگ ونجاں تاں یاسر بن ویندیاں ہن، اوہا سنگویاں جائیں گستان ہے۔ اگوں زلفی صاحب، دوآ بادشاہ جیہڑا ہے، او اس نوں جواب دیندا ہے کہ توئیں ناں تاں اگے وی سنیا ہونا ہے، مینوں غربت ملک سدیندا ای۔ توئیں ناں تاں اگے وی سنیا ہونا ہے، مینوں غربت ملک سدیندا ای۔ جیہڑے بشر دے یاسر لڑ لگ جاواں، متھے اس نوں کوئی نہ لیندا ای۔ میرے سنگ اچ بکھ تس ہوندی اے، سک میری کون رکھیندا ای؟ میرا ہر بندے کدی نہیں سنگ کیتا، کوئی ورلا جھال جھلیندا ای۔ ہن دو دوہڑے میں اپنی مرضی دے سنا کے تے بھراواں توں اجازت منگساں۔ اک جیہڑا مینوں پسند دوہڑا ہے کہ بیلی نسلی راج جہان دا ہوندن، کنڈ ساری عمر کجیندن۔ بیلی نسلی راج جہان دا ہوندن، کنڈ ساری عمر کجیندن۔ نہیں لیک لویندے سانگے نوں، ہر دکھ سکھ تے سنبھلیندن۔ اسے وجہ توں یاسر رب کولوں بندے نسلی سجن منگیندن، جو بد نسلے جدن وی ہتھ پاؤنا، لد گھاٹیاں نال چھڑیندن۔ حاجی فیصل عباس بھٹی صاحب، سردار وقاص مہاراج صاحب، جے جاگدے ہو تاں کہ بڑا دل ہا رب سائیں کرم کریندوں، دکھاں نالوں واہ مک ویندے۔ جی مہربانی، پڑھ دیں۔ بڑا دل ہا رب سائیں کرم کریندوں، دکھاں نالوں واہ مک ویندے۔ مک ویندے ہول اجاڑیاں دے، ہسڑاں دے پھاہ مک ویندے۔ تے آئے نت نت دے جھرن توں جند چھٹدی، ہکو واری گاہ مک ویندے، یا رٹھے ہوئے سجن منی ویندے، یا یاسر ساہ مک ویندے۔ بھائی دا حکم آ، میرا دل ہے کہ اوہدی جائی تے ہک نواں دوہڑا او ہن سنائینے آں۔ اس تاں مڑ جیہڑے حساب وچ اس انج ہی آکھنا تے چلو دی من لینے آں جی۔ بیلی نسلی راج جہان دا ہوندن، ملک اصغر بجل صاحب دا حکم ہے۔ بیلی نسلی راج جہان دا ہوندن، کنڈ ساری عمر کجیندن، نہیں لیک لویندے سانگے نوں، ہر دکھ سکھ تے سنبھلیندن۔ اسے وجہ توں یاسر رب کولوں بندے نسلی سجن منگیندن، جو بد نسلے جدن وی ہتھ پونا، لد گھاٹیاں نال سوڑیندن۔ آخری دوہڑا کہ جیندی خاطر منگی ہائی رب کولوں زندگی، اسے لایا ہے گن زندگی نوں۔ جیندی خاطر منگی ہائی رب کولوں زندگی، اسے لایا ہے گن زندگی نوں۔ انجے اپنے آپ تے دکھ جیہا لگدا ہے، گلاں اس دیاں سن زندگی نوں۔ تے ایہو یاسر نت ارمان رویندا ہے، جو انج چھڑیاس پن زندگی نوں۔ مینوں بانہہ توں نپ کے لوگ آہدن، کے کرنا ای ہن زندگی نوں۔ والسلام۔